قیامت آ جائے گی، آقا فرماتے ہیں مدینے چ طاعون بھی داخل نہیں ہوئے گا، تے مدینے چ کانا دجال بھی داخل نہیں ہو سکتا، مدینے چ زلزلہ بھی نہیں آ سکتا۔ پیغمبر کی ذات موجود ہے اپنی قبر پاک دے اندر، اور اہل حدیث دا عقیدہ ہے، اہل سنت دا عقیدہ ہے کہ جویں صحابہ نے میرے نبی نو قبر چ دفن کیتا ہے، اج بھی آپ دی ذات پاک قبر چ اوویں ہی موجود ہے، کیونکہ نبی دا خاص ہے کہ نبی دے وجود نو قبر دی مٹی کھاندی۔ میں کہنا تو زندہ دی گل کرنا ہے، اہل حدیث کے قائل نے آقا دنیا تو چلے بھی گئے نے، پھر بھی آپ کی ذات باعث برکت ہے، باعث رحمت ہے۔ تو زندہ دی گل کرنا، اگر میں ایسے ہی پوائنٹ تے گل کراں پھر نبی دی ذات کو حاضر ناظر زندہ سمجھ کے لڑ غیراں دے نہیں پھڑی دے۔ ایک بی بی دا خاوند اندر بیٹھا ہوئے لوکاں دے کوٹھے ٹپدی پھرے، انہوں کو انہوں دا عزت والی، وہ بولو عزت والی تو ہوئی ہے نا جہاں خاوند باہر ہے، وہ باہر نہ بیٹھے، تے جہاں خاوند اندر ہوئے لوکاں دے کوٹھے ٹپدی پھرے۔ نبی نو کول بٹھا کے کوٹھے غیراں دے نہیں ٹپی دے، تو پیغمبر نو کول بٹھایا ہے، پھر یہ بھی کیا میں لب کے لے آواں کتھوں سونا تیرے نال، سبحان اللہ، نالے لبن ٹریا ہے تے نالے آندا ایتھے ہی نے، ایک آندا حاضر نے ناظر نے زندہ نے، حضرت بھی ہے یہاں موجود، دم بدم پڑھو درود، حضرت بھی ہے یہاں موجود۔ میں کیا جے موجود نے پھر غیراں دا لڑ کیوں، غیراں دی بیعت کیوں، بولو غیراں نو پیر کیوں مننا، پیغمبر نو کول بٹھا کے لڑ غیراں دا پھڑنا، تیرے کو بڑا گستاخ بھی کوئی ہے؟ یہ دا مطلب ہے نبی دی ذات دی کوئی اصلیت۔ ایک کیا گیا میں لب کے لیا، اسی تے کول بٹھایا بھی نہیں، اسی تے آقا نو زندہ سمجھیا بھی نہیں، ساڈا تے عقیدہ بھی نہیں نبی حاضر ناظر، لیکن اسی آنے اللہ سانو اس نگاہ دی ضرورت ہی نہیں جڑی تیرے نبی دے چہرے تو پلٹ کے کسی اور کی تلاش دی۔ خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگتا، اٹھتے نہیں ہے ہاتھ میرے اس دعا کے بعد۔ ایسا کیا سانو دے آن تو بعد کسی دی لوڑ، سانو تے لوڑ کوئی نہیں، لب کے لے آن دی مولا کمی چھڈی کوئی نہیں، سونے نو بنان دی ساڈیاں تے لوڑاں تھوڑا، مدنی مکا گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا، اوے لوڑ نہیں سورین دیتی اُرا پرا جان دی، جگ اتے تم پہ گئی نبی سلطان دی۔ آئیے ذرا غور کیجئے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد، گوڑے چھڑ کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا جتھے جتھے تھوڑی ذات موجود ہے اتھے عذاب نہیں آئے گا۔ آپ دا جسم پاک جیڑا ہے یہ باعث برکت ہے، آپ دا ہاتھ جس چیز نو لگ گیا وہ باعث برکت ہے، آپ دے جسم دا انگ انگ تے لولوں باعث برکت ہے۔ آئیے میرے پیغمبر دے 1700 صحابہ نے سیرت النبی سید سلیمان ندوی رحمت اللہ علیہ میں تے سنن ترمذی دی جلد ثانی امام ترمذی رحمت اللہ علیہ نے واقعہ ہوندا ہے 1700 دا لشکر تیار ہوندا ہے، ادھر میرے ول ویکھو صحابہ نے ایک ایک پیٹ تے پتھر بنے ہیں تے میرے نبی نے 2 پتھر بنے نے تے نبی پاک دے صحابہ سفر کرتے جا رہے نے، پیدل چلن دی وجہ تو صحابہ نڈال ہو کے ڈگ پے، نبی علیہ السلام کو صحابہ دی بھوک برداشت نہ ہوئی۔ ہونے تھے بڑی غور نہ گل سنے، جس پیغمبر نو صحابہ دی بھوک برداشت نہیں اس نبی نو تیریاں گالاں برداشت ہو جان گی، پہ تو نبی نے صحابہ تے تورا کرے گالاں کڈے اس پیغمبر نو گالاں برداشت ہو جان گیا۔ آقا فرماندے نے کسے کو کوئی چیز کھان واسطے ہے وے، میرے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ دینے
آندے نے محبوب جی اے میرے کو شکا جہا مسکیز ہے تے اے دے وچ کھجوراں نے چند آپ نے فرمایا انہوں چاڑ مشکیزے نو چاڑیا جاندا ہے اے دے وچوں 21 کھجوراں نکلدیاں نے میرے پیغمبر نے ویکھیا 21 کھجوراں نے کھان والے کنے نے 1700 اور لاہوریو میرے وال ویکھو میں کدے دنیا دا قصہ تے کہانی نہیں سنا رہا میں ہیر رانجے تے کسے اس منبر تے کھلو کے نہیں سناندا میرے پیغمبر نے 21 کھجوراں اپنی مٹھ چ لئیاں نے میرے نبی دے ہاتھ پا کے نہ کھجوراں نو لگے نے تے بسم اللہ پڑھ کے ابو ہریرہ ایتھے دسترخوان وچھا دے میرے پیغمبر نے بسم اللہ پڑھ کے اوتے کھجوراں رکھ دتیاں نے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ابو ہریرہ 10 بندے بلائی جا کھجوراں کھوائی جا ابو ہریرہ آندے نے میں 1700 دی لین وال بھی ویکھاں تے انہاں ٹکیاں کھجوراں وال بھی ویکھاں اللہ لیکن آرڈر نبی دا سی آندے نے بھوک منوں بہتی لگی منوں زیادہ بھوک لگی میں کہا بھی 10 بندے آؤ 10 آئے کھا گئے 20 آئے کھا گئے 30 آئے کھا گئے 1000 بندہ پگت گیا کھجوراں مکیاں بھی نہیں تے کھجوراں سکیاں بھی نہیں تے کپڑے چوچھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں نے آندے نے 1700 بندہ کھا گیا کھجوراں مکیاں نہیں ود گئیاں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے محبوب جی اے ودیاں کھجوراں میں للواں آقا فرماندے نے ابو ہریرہ اپنیاں 21 کڈ لے آندے نے لواں کا 21 پر شرط دے کے دعا برکتی پوری کرو وہ بھی ابو ہریرہ برکتی دعا کرو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے کھجوراں اپنی مٹھ چ لئیاں نے اس طرح کر کے تے آسمان نو نگاہ اٹھی تو دعا بن گئی نبی دی نظر اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی مڑی تو قضا بن گئی اللہ انہاں کھجوراں دے اندر برکت پا دے حضرت ابو ہریرہ نو فرماندے نے اوے اپنا توشہ دان ابو ہریرہ لے آ توشہ دان چ میرے نبی نے کھجوراں پا دتیاں فرمایا ابو ہریرہ اے دے وچوں کڈ کڈ کے کھاندا نہیں اینو دورا نہ نموندا نہ کری حضرت ابو ہریرہ کہندے نے سیرت النبی سید سلیمان ندوی لکھدے نے حضرت ابو ہریرہ کہندے نے اے توشہ دان میرے کو 27 سال رہندا ہے کنے سال آندے نے میں 50 مسک یعنی 200 من کھجور کٹ کے اس توشہ دان چو اللہ دے راج بھی دتیاں نے کھجوراں پھر بھی نہیں مکیاں کیوں نہیں مکیاں وما کان اللہ لیعذبہم وانت فیہم سونیا تیری ذات باعث برکت تیری ذات باعث رحمت جس چیز نو میرے نبی دا ہاتھ لگ جائے آقا جدو مکے تو جا رہے ہیں مدینے دی طرف راہ ایک چرواہا ویکھیا وہ بکریاں پہ چاردا ہے تے حضرت آقا فرماندے نے اوے چرواہے اس رویرے وردے اندر کو بکری دودھ دیندی ہے کہ نہیں سانو دودھ چو کے پیا وہ چرواہا آندا جی کوئی بکری بھی دودھ نہیں دیندی ایک بکری ہے جدا بچہ ساکت ہو گیا ہے نبی علیہ السلام فرماندے نے اس بکری نو پکڑ کے لیا میرے نبی نے اس بکری نو لمیاں پا کے وہ دے تھنا تے اتے ہاتھ پھیریا حوانے تے ہاتھ پھیریا تو چرواہا آندا میں کول کھلوتا ہاں نبی علیہ السلام نے بکری نو اٹھا کے چونا شروع کر دیتا ہے اے چرواہا کہندا ہے دودھ برتن چ جا رہا ہے تے ایمان میرے سینے چ آ رہا ہے نبی نے ہاتھ دی برکت دیکھی آپ نے بھی دودھ پیتا رو بکر کو پیا مینوں بھی پیا میں کیا ایڈے سونے چہرے والے تو اپنا نام دس تو آیا
آقا فرماتے ہیں دساں گا اس شرط سے جے تو رولا نہیں پائے گا، کیونکہ ہی مکے والے نہیں آکھا تو مٹی پا گیا ہے آندا جی میرا تھوڑا وعدہ میں نہیں دستا۔ آقا فرماتے ہیں مینوں ہی محمد کہندے نے صلی اللہ علیہ وآلہ وسلم، میں ہی محمد ہاں۔ آندا اچھا مشرکی نے مکہ تھانوں صحابی آندے نے کہ تو بے دین ہو گیا؟ فرمایا ہاں میں ہی ہاں۔ چرواہا آندا محبوب میرے تو جدا بات ہوئی، اپنا ہاتھ اگے کر میں بیعت کرنا چاہنا ہوں۔ ہائے ہائے ہائے، نبی کے ہاتھ کی برکت نو دیکھ کے چرواہا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو۔ سبحان اللہ سبحان۔ کو کائنات لے آؤ تے صحیح، کوئی ایسا پیر مکھاؤ تے صحیح۔ مینوں تے 26 سال ہو گئے گل کہندا کوئی ایسا پیر مکھاؤ تے صحیح، کسے ماں دی ککھ نے جڑیا کوئی مکھاؤ تے صحیح۔ قیامت آ جائے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حسانہ نے میری آنکھ نے اتنا حسین نہیں دیکھا، کسے ماں دی ککھ نے جنیا بھی نہیں، کسے ماں دی ککھ نے جنیا بھی نہیں، کسے آنکھ نے ویکھیا بھی نہیں۔ سبحان اللہ۔ جے کو ویکھیا تے سانو بخا دے، سانو دکھاؤ تے صحیح۔ وہ بولو ہونا ہے، وہ اس جیسا ہونا ہے، بولو تے صحیح۔ کسے ماں دی ککھ نے جنیا نہیں تے کسے آنکھ نے ویکھیا، بولو کسے آنکھ نے ویکھیا نہیں۔ تے گل بڑی بابا جی شمشان بڑی پیاری کر دینے، آندے نے زلفاں پھبائیاں رب نے، آمینہ دلا، زلفاں پھبائیاں رب نے، ڈٹھیاں ڈٹھائیاں سب نے، تقدیروں جو کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا، تقدیروں جو کوئی آ گیا زلفاں نے کنڈل پا لیا، چوڑی پیشانی سجدی ایک لاٹ نوروں وجدی، لوکی دیوا روشن مندا کوئی ٹکرا آنکھے چندا، اکھی سرختے کالیاں لکھ لکھ حیاواں والیاں، دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکا لیاں، ان اکھاں وچ اے ندرتاں ویکھن خدا دیاں قدرتاں، میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے، میں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے، جے تھوڑا جیا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا، جے تھوڑا جیا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا، وچ مسکراہٹ کھلک سی جس مولیا سب ملک سی، سرور تھی خوشبو آمدی روحانو خوش کر جامدی، پاوے نہ اتر لگام دے خوشبو دے ہلے آم دے، لیاؤ کائنات جیسا بخاؤ تے صحیح۔ وہ بولو آنا ہے بولو، جگان دے پیر رب دے حبیب علیہ السلام، آئیے میرے پیغمبر دے ہتھاں چ جسم چ برکت ہے، حضرت جابر قید رضی اللہ تعالی
عنہ امام شافعی نے حضرت جابر کو بیان کرتے ہیں انہاں دے والد حضرت عبداللہ بن عمر بن حرام رضی اللہ تعالیٰ عنہ ایک غزوہ احد شہید ہو جاندے نے انہاں دیاں 6 بیٹیاں نے تے انہاں تے قرض بہت زیادہ ہے ایک یہودی ہے ابو شاہم نامی او دا قرض انہاں کنا دینا 99 من انہاں دا قرض دینا یہودی دا 99 من کھجوراں ایک کٹ 100 تے حضرت جابر آندے نے یہودی نو ٹائم دے دے تھوڑی جی مہلت دے دے میں تینوں تیرا قرض ادا کر دینا اے یہودی نہیں مندا اللہ اللہ اور بھی جنہاں دے قرض دینے نے حضرت جابر سارے دے گھر دے اندر گئے یار میں تھوڑا قرض دے دینا مہلت دے دیو تے تھوڑا جہا قرض مینوں معافی کر دیو لیکن کسے بھی مہلت نہیں دیتی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کوئی منیا نہیں یہ چلتے چلتے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کو آ جاندے نے محبوب جی تھانوں پتہ ہے میرے ابو نے قرض دینا ہے تے قرض بھی بڑا ہے وہ یہودی دیاں 99 من کھجوراں نے یہودی دیاں یعنی کہ وہ یہودی دیاں جڑیاں کھجوراں سن نا وہ تقریباً 30 وسق سن 30 وسق جڑی 99 من کھجور بنتی تے اللہ دے رسول نے سارے نو جنہاں دا قرض دینا انہاں نو بٹھاؤ کٹھیاں کر کے میں بہانا تے انہاں کو تسی کہہ کے مہلت لے دیو نبی علیہ السلام نے یہودی نو پوچھا وہ بھی نہ منیا صحابہ دوسرے نو کیا آپ نے فرمایا بھئی تیرے باغ کے اندر پھل نہیں لگا جابر آندے نے اللہ رسول لگا ہے پر جنہ قرض ہے انہاں پھل نہیں لگنا قرض زیادہ تے پھل تھوڑے وہ تے یہودی دا بھی پورا نہیں ہونا آپ نے فرمایا یہ جڑا پھل ہے نا جنیاں قسماں دا تیرے باغ چ لگا ہے انہاں دے ڈھیر الگ الگ لا دے میں نہیں ہونا نبی علیہ السلام پہلو آئے پھل لگا آپ ٹہر رہے نے کھجوراں دے باغ تے اندر آپ نے پھیرا ماریا پھیرا مارن تو بعد آپ نے فرمایا جڑا پھل لگے ہن جڑی اجوا کھجور ہے او دا وکھرا ڈھیر لا دے ایک لین نامی کھجور ہوندی سی اودوں قسم سی او دا وکھرا لا دے ہر کھجور دا وکھرا ایک ازکے زید کھجور دا نام سی او دا ڈھیر وکھرا لا دے اللہ اکبر کبیرہ ڈھیر لگ جاندے نے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے جدوں انہاں دا پھل لا کے تو ڈھیر لا لویں تے مینوں بلا لویں آقا علیہ الصلوۃ والسلام آئے آپ ڈھیراں دے دوالے پھردے نے چکر لا رہے تے نال نا ڈھیراں دے دوالے پھر رہے نے تے نال اس طرح نا ڈھیراں دے وچوں کھجوراں میں ہاتھ لا کے نا تاں کر کے وچ چھوڑ دے نے تاں کر کے وچ چھوڑ دے نے آقا فرماندے نے وباقی التمر کما ہوا کانہ لم یمسا آقا فرماندے نے جابر جنہ جنہ دا قرضہ دینا ہی انہاں دی لین لا لے تے کسے بندے نو ہن قرضہ گھٹ نہ کرائیں تے نہ کہیں سارے نو پورا ہی دے پورا ہی نہیں پورا ہی دے حضرت جابر آندے نے لین لگی سب تو پہلو میں یہودی نو بلایا او دا جڑا 30 وسق بندا سی نا قرضہ میں وہ قرضہ 30 وسق دا پورا دیتا یعنی 99 من کھجور پوری دیتی باقی بھی سارے دا جنہ جنہ قرض ہے میں سارے نو پورا دینا وا تے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہی دینے وباقی التمر کما ہوا کانہ لم یمسا اس طرح معلوم ہوندا سی اس ڈھیر نو کسے نے اجے ہاتھ بھی نہیں لایا باقی جڑیاں کھجوراں بچیاں پتہ کنیاں سن باقی جڑیاں 43 من کھجوراں باقی بچ گئیاں باقی کنیاں بچیاں نے یعنی 99 من تے یہودی نو دتیاں تے باقی بھی سارے دے قرضے سن بڑے بندے سن سارے نو دے کے بھی باقی بچ گئیاں آندے نے جیڑیاں بچ گئیاں نے میں جا کے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو کہنا سونیا برکت یہ نہیں پہ گئی ہے سارا قرضہ دے کے بھی معلوم ہوندا ہے انہاں ڈھیراں دے وچوں ایک کھجور بھی نہیں ہلی تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کی آندے نے
میرے عمر دی گل سن لو آندے نے لقد علمت حین مشافیہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یبارکن فیہا آندے نے حضرت عمر آندے نے میں ادو ہی سمجھ گیا سا جدو اللہ دے رسول دے باغ چ سیر کر دے سن پہ آپ قدم اٹھا اٹھا کے چل رہے نے تے نالے دعا کر رہے نے آندے نے میں ادو ہی سمجھ گیا سا جابر تیری قسمت تر گئی ہے تیرے قرضے بھی پورے ہو جان گے تے تیرے باغ چ بھی برکتاں پہ جان گیاں قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ میرے محبوب جی اللہ اللہ تسی جتھے ہو وہ تواڈی ذات جتھے ہوئے اوتھے رحمتاں تے برکتاں دے پھاٹک ہی کھل جاندے نے اگے آئیے واقعہ نمبر 2 ہے حضرت سعد کہہ دو رضی اللہ تعالی کہہ دو رضی اللہ تعالی عنہ یہ بیمار میں اسحاق بن عبداللہ بن ابی طلحہ یہ فرماندے نے حضرت سعد بیمار ہوئے تے سعد دی تیمارداری واسطے اللہ دے رسول آئے تے آندے نے گرمی بڑی سی اللہ دے رسول اوتھے 4 پہیے لیٹے سو گئے قیلولہ کیتا زور تو بعد نا نماز پڑھ کے تھوڑا جہا سونا انہوں قیلولہ کیا جاندہ اور قیلولہ نبی دی سنت ہے اسی دوپہر دے ٹائم ہی جڑے ہونے ہاں کمانو کیا اسدا جی انہیں کام نہ کریا کرو نبی علیہ السلام ٹھنڈا ہویا نا تے آقا فرماندے نے سعد منو گھر چھڈ کے آ گھر ہٹاواں سی سعد آندے نے میرے کو گدھا سی گدھا میں وہ گدھا نہ سست بڑا ہی ٹردا نہیں صدیقی صاحب ہوتا سی گدھا انہوں کہتے ہاں آپ نے وہ گدھا آپ کو پیش کیتا آندہ اللہ رسول ساتھ آندہ اللہ رسول ٹردا نہیں تو تھی اس طرح کرو میرے بچے نو نال لے جو انہوں پیچھے مارو تے آپ اگے بائیو تے جا کے نہ جدو گھر پہنچو تے گدھا انہوں دے کے کل دیا آپ نے فرمایا میں انہوں اگے بانا ہے جڑا گدے دا مالک ہونا ہے نا سواری دا وہ اگے بیٹھا ہے فرمایا نا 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 اللہ رسول انہوں میں اگے باواں تے توہین ہے پھر ساڈی تہاڈی بہت بڑی میں تے کم نہیں انہوں گھر ہی رہن دیو تے چلو گدھا آپ ہی پھر میں لے آواں گا یا تسی دے دیا یہ دوبارہ پھر جدو آؤ گے تو لے حضرت سعد کہتے نے نبی علیہ السلام دا وجود اس گدے پہ آیا وہ گدھا بھی تیز گاپ بن گیا سعد آدھے نے گھوڑے بھی اس گدے دا مقابلہ نہیں ہوتا سبحان اللہ اے پیغمبر دے وجود دی برکت وجود کوئی جانور تیز رفتار اس گدے دا مقابلہ نہیں سی کرتا جس گدے اتے میرے پیغمبر نے سواری کی ہن حلیمہ جدو لین آئی ہے نا بعض آندے نے ڈاچی ہے لیکن ادو بھی گدھا سی کھچر سی کھوتے تے گدے تے درمیان ایک کھچر ہوتی ہاں کھچر تے اتے اللہ دے رسول بیٹھے سی لیکن چونکہ ہن اٹھنی عام علماء کہی دے او سواری آؤندیا سب تو پیچھے تے جاندیا سب تو اگے نبی دی وجود اتے بیٹھا نا نبی دے وجود وال نسبت ہوئی ہے وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ سونیا جب تک تھوڑی ذات موجود ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آندے نے حضرت انس بیان کر دینے ایک مرتبہ مدینے دے اتے دشمن نے چڑھائی کر دیتی ہے تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام فرمان دے نے ابو طلحہ تیرا گھوڑا کتے وے انہیں گھوڑے دا نام سی مندوب گھوڑے دا نام آپ نے فرمایا بھی گھوڑا لیا اللہ دے رسول دشمن نے چڑھائی کی تھی گھوڑا نے دوڑتے ہی نہیں تھی بارے کسی کہنے اور فرمایا لیا آج ویکھی پھر اللہ دی قدرت دے کرش میں نبی علیہ السلام اس مندوم نامی گھوڑے تے سوار ہوئے جڑا حضرت طلحہ دا گھوڑا سی بڑا سست طلحہ نے میں انہوں مارنا انہیں پھر بھی نہ ٹرنا انہوں پیچھو سوٹیاں نہ کٹنا پھر بھی یہ اپنی رفتار چ فرق نہیں سی پاتا جگاں دے پیر عبد حبیب علیہ السلام جدو یہ تے سوار ہوئے تے آقا کلے ہی مدینے چو نکلے
تے آندے نے گھوڑا ایڈی تیز نسیا جدو نبی پاک اتنے سوار ہوئے جڑے دشمن سن نا جڑے گئے سن مدینے دے اتنے جنہاں حملہ کیتا جدو انہاں ویکھیا انہاں تے دہشت نہیں پئی مدینے تو نکلے اگے لگ کے نس پے جنہیں چرچ مدینے دے لوگ نکلے آقا فرماندے نے جاؤ جا کے آرام کرو محمد اکلا ہی دشمناں نو بگا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت طلحہ نے پھر ہویا کی لم تراؤ گھبراؤ نہ کوئی خطرہ نہیں وجدنا فرسکم ھذا بحرن آقا فرماتے نے اگر میں اس گھوڑے نو دوراندا تے دریا بھی پار کر دے یہ دریا بھی پار کر دینا اتنا تیز طلحہ تو دیا نہ ٹردا نہیں یہ کھلوتا ہی نہیں تو کہیں ٹردا نہیں تو ہن ویکھا تے بیٹھ کے کھلوتا ہی نہیں حضرت طلحہ نے پوری زندگی جب تک گھوڑا میرے کو رہا نا میں ساریاں جنگاں اودے تے لڑیاں نے کدی گھوڑے نے مینوں یہ نہیں ویکھیا کہ گھوڑا کتے سست ہو کے بہ گیا ہوئے یا ٹریا نہ ہوئے سارے گھوڑیاں نالوں سب تو اگے گھوڑا حضرت طلحہ دا ہوتا نبی دے وجود دی برکت ہی نہیں ہے اللہ اکبر کبیرہ اگے آئیے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ جنگ ہوندی ہے غزوہ تبوک غزوہ یرموک دے موقع آجے جنگ یرموک دے موقع آتے ہیں میرے خالد بن ولید دی ٹوپی گواچ جاندی ہے تے خالد بن ولید دا چہرہ جڑا پریشان ہے تے اپنے نال دے سپاہیاں نو آندے نے میری ٹوپی لبو وہ جدو ٹوپی صحابہ نے لبی نا گندی جی ٹوپی کسے کامتی نہ کہنے لگے ہو خالد ہے ٹوپی نہیں میں تو پریشان سے اب پیڑی جی ٹوپی تے حضرت خالد بن ولید ٹوپی نو پھڑ کے نا تے چمی جا رہے فرمایا دی خصوصیت کی ہے حضرت خالد آمدے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے عمرہ کیتا سی ایتا مارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فحلق راسہ فابتدر الناس جوانبی شعرہی فسبقتو الى ناسیتہی فجعلتها فی ہذہی کلنسوتی فلم اشہد قتالا فہی مائی الا رزقت النصرتا جگاں دے پیر دے سیاسی سپاہ سالار حضرت خالد بن ولید جنہاں نے 120 جنگاں لڑیاں سن 120 87 تو اتے زخم نے خالد دے جسم دے اتے تیراں تلواراں دے آندے نے جگاں دے پیر نے عمرہ کیتا سی آپ نے وال کٹوائے آپ دے کوئی صحابی وال لے گیا کوئی کچھ لے گئے کوئی صحابہ لے گئے تے میں بھی آپ دے سر مبارک دے وال لے گئے اس ٹوپی چرا کے سیل ہے آندے نے میں ٹوپی سر تے پا کے لڑیا ماں جس میدان چ گیا کافر میرے اگے لگ کے نسے نے نبی دے والا دی برکت یہ نہیں ہے مینوں کسے میدان چ بھی شکست نہیں ہوئی میں اس وجہ تو پریشان سا کہ اس ٹوپی چ میرے پیغمبر دے وال نے نبی دے والا دی برکت میں لیکن نہیں ہے نبی دے والا چکنی برکت ہے آپ دے جسم پاک دے والا دے اندر حضرت اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں اس تو اگے بابا جی سمسام نے ترجمانی بھی کی تھی دسنا حضرت ام سلمہ میرے نبی دی بیوی ہے میری ماں ہے جدوں کسے بندے نو نظر بد لگ دی کوئی بیماری لگ دی یا بیمار ہوندہ اما جی ام سلمہ دے کول میرے پیغمبر دے وال سن وہ ایسا چھنڈا پانی والا لے کے جاتا تے میری ماں نبی دے وال وچ ڈوب کے باہر کڈ لیندیاں وہ پانی جنوں جا کے پیاندے اللہ انہوں شفا عطا کر دیندا اللہ اکبر بابا جی شمشان کی آندے نے خالد دی ٹوپی میلے رنگ بھی پیاریا خالد دی ٹوپی میلے رنگ دی پیاریا شام علاقے ہویا جنگ تیاریا ٹوپی نہ لبے خالد
زور پکاریا ٹوپی مولا میری گواچے نہیں دعا کر اللہ ٹوپی نہ لبی جا ٹوپی لوکا عرض سنائی لبی جا ٹوپی لوکا عرض سنائی میلی جئی ٹوپی تھی کیوں تباہ گھبرائی خالد پیارے جیڑی گل سنائی میں بھی سناواں تساں تائی خالد کی اندر عمرے تو بعد حجامت نبی نے کروائی برکت دی خاطر لے گئے وال لکائی میں بھی کچھ وال سیتے ٹوپی وچ بائی ہن جنگاں وچ ہار کھاوا نہیں